السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہو تے اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کرنے آں۔ ٹائم جیہڑا جے اوہ 8:30 دا ہو گیا تے ڈیرے کم شم مکا رہیا ساں۔ ساڈا پٹھیاں دا اک ریڑا کتر کے اک لیا کے کھلوایا ہے۔ مجنوں وی پٹھے کھا رہیا ہے۔ بدل شدل جیہڑا اک واری تے ٹر ٹر گیا، موسم صاف ہو گیا ہے۔ ادھر احمد صاحب ہن حویلی شیلی دی صفائی کر رہے نیں۔ اسی پٹھے شٹھے لیا کے کتر کھڑیا اک ریڑا تے اک چیک کرو لدا کھلوایا ہے۔ تے ادھروں باہروں گوہا شوہا سٹ گھتا ہے۔ ہن احمد صاحب ہوراں ڈاہنا پانی۔ باقی ادھر چیک کرو، گھوڑی کھا رہی ہے پٹھے۔ تے باقی ساریاں نوں پانی ڈاہن لگے نیں شہاب صاحب وی۔ تے باقی اج اساں کم چھیتی مکا لیا۔ تے کیونکہ اسی جا رہے ہاں جی منڈی۔ جنہاں نے پرانا ولاگ ویکھیا سی میرا پچھلا، اوہناں نوں تے پتہ ہووے دا کہ میں تہانوں آکھیا سی اساں نواں کاروبار شروع کرنا ہے، نکے وچھے لیاؤنے نیں۔ تد واسطے اج ایہہ ہفتہ تے اج کنجاہ منڈی لگنی ہے۔ تے جے اج اسی اوتھے چلے آں تے ہن جانے آں اوتھے تے گھر جا کے روٹی کھانے آں، فیر چلنے آں منڈی۔ تہانوں اج منڈی دی حالات شالات وکھانے آں۔ ہن چلنے آں تے چل کے پہلاں روٹی کھانے آں، فیر چلنے آں منڈی۔ ہائے، اج تیبو جیہڑا نا چھیتی کم مکا کے تے نس۔ پراڈو تے جانا ای۔ او آ جا۔ کار تے جانا میں آکھیا اوہنوں۔ او آ جا۔ چل آ جا ہن، نہیں ہونا۔ نہ آ ساڈے ول۔ نہیں آؤن دے اسی۔ تساں اوہ پڑھنا سی نے، آپوں آ جانا سی۔ چل، مٹھیاں ڈنڈ لے۔ کچا بننا۔ مکھیاں وچ وچ وڑ گئیاں نیں، فیر مکھیاں نوں شیشے کھلے رہندے نیں۔ اوہ تے آ۔ ایہہ جان نا میں ہی کڈھنے ہونے۔ اوہ دو ترے بجریاں رہن ہر تھلے۔ اول بندہ ہوشیار رہوے نا۔ چکنا۔ شیشے پکا کیتا جے پچھلے وی؟ پچھلے۔ اُتے ہی اُتے۔ تیل 80 روپے سستا کر چھڑیا راتی فیر۔ میں وی ہن ہی ویکھ کے آیا فون۔ پٹرول ہی کیتا نا، ڈیزل سنیا کوئی نے کیتا۔ پٹرول کیتا نا سکوٹر بابا نے تاں۔ ہاں۔ جٹاں نوں تاں فیر کوئی نہ۔ جٹاں نوں ہی مار دتی نے تے۔ بول۔ بابا لنجے گل ہے۔ 80 روپے سستا کیتا۔ ہن 500 تے فیر 20 روپے کہ 22 روپے ڈیزل ہے۔ توں کتے لے کے تے کتے کی کرنا یار؟ میں نا بندا ہی ککھ نہیں تے۔ ہن 10 لیٹر تیل 12 ہووے تے تاں کلے دی پیائی ہوندی ہے۔ تے اوہ 10، 12 لیٹر 7-8 ہزار دا ہوندا۔ تے ہاں، مکان پچھے تھوڑے نیں تے جگہ وے۔ ہاں جی، مکان دی لک بننی ہے نا، ایتھے پھل بوٹے لگن دے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بڑا مکان بناندے نیں بھائی۔ انج دا مکان بناؤ تے خرچہ پیا۔ خرچہ تے فیر ڈیکوریشن ہے نا۔ خرچہ نا 7-8 کروڑ پکا ہے۔ ہاں، اوہ ڈیکوریشن ہے نا چفیرے۔ ہاں جی۔ ایہہ ساری تھاں کندھ بننی ہے، گیٹ لگنا ہے، وچ گیٹ لگنے نیں۔ فیر وچ پھل بوٹا، لٹرن پٹرن، ایہہ اوہ نظام ہونا ہائی لیول۔ مکان وکھرا تعمیر پیا ہوندا ہے۔ ہاں، تے وکھرا جیہڑا پنڈ دے وچ بنان سوکھا ہے، باہر۔ سپیشل وچھے۔ تے وچھے لینے نیں جیڈے تیرے دی عمر ہے نا جیڈا۔ ہاں، ایہہ تو ہو گیا، ایہہ ہو گیا 4 مہینیاں دا میرے حساب نال۔ ہاں، 3-4 مہینیاں دا جا لینا۔ تے انج دے ہون ایسے ویٹ جی ایڈے ایڈے۔ تے نسل اوہناں دی ہووے دڑلی مڑلی، ولایتی اک وی نہ۔ نہ، نہ، ولایتی، اونج ولایتی وی پالی جاندے نیں۔ ولایتی اوہ وجہ نہیں پلدے جے وجہ دیسی پلدے۔ ایہہ ولایتی ماڑا پلیا ای تیری والی گائیں دا۔ کی پلیا تے۔ ہاں۔ نہیں، پر دڑلی مڑلی نسل زیادہ چنگی ہے۔ چلو، جانے آں فیر۔ ولایتی جمع تے گاواں رونقاں لاؤ پین گرمیاں چ۔ ایتھوں ہٹن لینا کہ اتلے راہ لینا ہے؟ ایتھے ہی لینے۔ کتے سکے تھاں گڈی کھلو جائے نا۔ ایہہ گاں قابو کر لے تے کٹیاں نوں دفع کر تا۔ کٹے تے ہاں۔ کٹے تاں اگے دفع نیں۔ وچھے لینے۔ ایہنوں تے کھول یار۔ ایہنوں بٹن دباؤ۔ صبح، ہاں۔ لا چھڈ ہن بھاویں۔ واہ، جاچ آ گئی آ۔ سن۔ ہن ایہہ گڈیاں دی پارکنگ تے لگی آ۔ ادھر ہی سجی کر سو۔ ایہہ ادھر وی جے، پر سجے سکا نہیں تھاں۔ پارکنگ واسطے راہ تے نہیں بنیا تھلے لانے واسطے۔ کتھے لائیے جی ایہنوں؟ لاک مار۔ لاک مار لو۔ بچو نکلو باہر بھائی۔ لو بھائی، منڈی اپڑ آئے آں، ہن نال پھرنے ٹرنے آں، وچھے ویکھنے آں، نال تہانوں وکھانے آں منڈی۔ او تیری کیا۔ پچھ لے پہلاں کہ منہ چ پا لینا۔ جو وی آ، پچھ لے پہلاں کہ منہ چ پا لینا۔ میں آکھیا ہتھ گئے۔ 3 لاکھ روپیہ کیمرے۔ او چھڈیا کر۔ کم بھاڑا ای اے۔ سارے ستھرے ستھرا مال سارا۔ نہیں، پیسے جو پھر نقصان والی گل۔ کٹے وی تے ویکھ۔ کٹے مال دا مل ہونا اے ویر، جنے دا مال اے، آ گئے مال۔ ساری منڈی پھیر چھڑی اے تے کم مہنگا ای بڑا اے۔ ویڈیو ویکھ کے تے چوکھا مہنگا ہو جاندا اے سادے۔ تے باقی ہن لگے اسی ویڈیو چ۔ 3 لکھ تے اونج جیہڑا ہور۔ تے باقی ہے وی مال گھٹ ای اے تے اونج جیہڑا مہنگا وی بڑا اے۔ تے باقی ہن گڈی چ ایہدے کول آ گئے آں، وچ بہنے آں، ایہدے صلاح سوتر کر لئیے تے فیر جیہڑا نا جے صلاح بنی لے۔ تے لے لاں گے۔ تے باقی کم مہنگا وی بڑا اے تے جڈے کو اساں لینے نیں اوڈے کو ہے وی کوئی نہیں۔ ہو گئی اے ساڈی۔ جا رہے ہو کہ لا رہے ہو؟ اسی جا رہے آں جی۔ پرچی اور گیٹ دے نال منگن فیر۔ ایہہ گیٹ جتھوں نکلنا جے۔ ہاں، بندہ 1 لکھ 20 ہزار اینڈ۔ تروں دا۔ تروں دا۔ ہاں۔ ایہہ جیہڑے وچھے تیرے کول ڈیرے ہون تے توں کنے دا ویچے دا؟ واہ، ایڈے ای ہونے، ہون چکنے نیں، ایہہ ای ویچنے ہون۔ بالکل ایہہ ای ویچنے ہون۔ ایہہ ویچنے ہون تاں منگنا اساں وی 1 لکھ 20-25 ہزار اے۔ پر لکھ تے ساڈا ذہن ہونا وے پکے وکاں۔ ہاں، تے قصائی نے حساب لانا وی میرا ایہہ ترے نیں نا، ترواں دا گوشت بڑا ہویا نا، تے اوہنے کنا بن جاندا؟ 70 کلو بن جاندا، 75۔ ہاں، تے اوہناں وچ بتھیرے لبھ جان دے کہ ہن تھوڑے دن وچ لبھنے آ۔ 2 من ہووے۔ نہیں، 2 من پکا گوشت اے، پکا۔ تے پکا ہووے۔ تو بندا 1 لکھ 20 ہزار۔ نہ، نہ، 48 ہزار توں مانی۔ 48۔ اوہ 80 ہزار سچے بننا نا اک۔ آ تے آ 16 ہزار اتے۔ 1 لکھ تے 6 ہزار۔ نہیں یار، ہاں۔ ایہہ نہ کر۔ دیکھیں، ہور اچھا وی۔ ہاں۔ 80 تے میں 16 پائیے 96۔ اتوں دی ہو جائیے تے تھلے تے رش ای بڑا بنیا یار۔ 96۔ ہاں۔ اوہ جتھے جے اساں آکھے نا، اینے دے دیندا تے ٹھیک سی۔ اتے بھاویں پھاٹک بند ہو۔ پھاٹک بند اے، تاں ای تھلے رش بنے۔ سب کھلو رہے نیں فیر۔ ہاں۔ کی گل اے؟ ٹرین ویہنے۔ ٹرین ہن لنگھ گئی اے، پھاٹک کھلنے والا اے۔ اوکے، نہیں کھلنی۔ ٹرین لنگھ گئی اے، میں ویکھی اے۔ اوتھوں میں آئی اے گیٹ توں اندر کھڑا، میں ٹرین دوروں ویکھی، ٹرین وی لنگھدی سی۔ آہو، کوئی نہیں۔ اوہدے میں 15 کو ہزار روپیہ کرایہ پیا جے۔ فی ڈنگر دا؟ نہیں، سارے، توں اک گڈی کرانی، توں سارے ڈنگراں دے نہیں وکھرے بھرانا۔ 15 ہزار چ آندی آ ایتھے؟ میں تاں آ جاندی آ۔ ہن نہیں آندی۔ نہیں، ہن ڈیزل مہنگا، ہن 20 ہزار۔ ہن نہیں آندی۔ کانا بدل اے، دھپ چڑھی اے۔ کانا تے اُتے تے جھلیا۔ بدل دے وچ بدل لگے ہوئے نا، ہاں۔ ہلکی ہلکی سردی ہووے تے فیر وی گڈی چلان دی وکھری چس اے اوتھے۔ ٹھنڈ وچ ذرا۔ ہاں، بڑا مزہ آوندا بدل دے وچ۔ سکوٹر والیاں نوں وکھرا۔ ہاں، آئیے اس نے گڈی لا کے چھت تے چڑھا کے۔ نال ہی سدا بہار۔ تے سکی وی نہیں چھڈدی۔ ہاں، سدا بہار ہاں، اک دو واری بیجی اے جی، تے بالکل فیر میں تاں مرچاں چڑھی آ۔ توں سدا بہار بیج ای نہیں رہیا، توں بگڑ شگڑ۔ میں پچھلے سال بگڑ سدا بہار نہیں سی بیجی 2 کلیاں چ۔ اک سال توں تے پیٹر والے کلے جے اک دن میں وی پتہ ہی وڈھ گیا سی سکی۔ ہاں۔ ہور کسے کم دی۔ اوہ کوئی ہور نہیں ہونا فیر۔ اوہ بگڑ ہی سی۔ سندھڑ، سندھڑ سی، سندھڑ ہونی اے۔ لو بھئی، ڈیرے اپڑ آئے آں تے راہ چ وی اینے بدل لگ گیا سی تے وچھے جیہڑا کوئی نہیں لبھے تے ہے ہی تھوڑے ہن اوتھے وچھے۔ ٹوٹلی جیہڑے اساں وچوں ڈھونڈے نیں 10-12، جنے کو سانوں چاہیدے ہن وچھے، 10-12 ہی ہن۔ تے اوہ جیہڑا نا اوہناں دا وی ریٹ کوئی نہیں بنیا۔ ترے وچھے ہن تے اوہ جیہڑا نا اوہدا ریٹ بنیا وے تقریباً 1,60,000 روپیہ اوہناں the rate سی لگا۔ تے اساں فیر جیہڑا اے اوہنوں مزید گھٹانے دی کوشش کیتی سی بھائی ہوراں نوں، پر جیہڑا نا نہیں من۔ کھرلی صاف کراں، اک منٹ، کرن لگا، او کرن لگا۔ باقی میں ٹر گیا ہاں پٹھے کڈھن مجنوں دی کھرلی چوں۔ تے گل کتھے تک اپڑی سی کہ تروں وچھیاں the rate لگا سی 1,60,000، تے اوہدا جیہڑا ریٹ کردیاں کردیاں بھائی ہوری اپڑ آئے ہن 1,20 تے، تے ساڈا دل سی جیہڑا نا کوئی 90 کو ہزار دے لبھ جان۔ بہرحال اوہ سودا کوئی نہیں سی بنیا، تے نالے جیویں کیمرہ آن ہوندا سی تے تہانوں پتہ اے کیمرے اگے تے ریٹ فیر اکا ہی چڑھ جاندا نا۔ تدوں تے کیمرہ چوکھا آن نہیں رکھیا، تے اساں تے آکھیا چلو کوئی نہ، آئے آں تے ککھ نہ ککھ لے جانے آں، تے لیا کے اساں ونڈا شنڈا اوہناں نوں پانا سی، پالنے ہن، وڈیاں کر کے تے ویچنے ہن تے اوہناں توں تھوڑا بہت منافع لینا سی۔ تے اوہ جیہڑا نا اگوں لبھا ہی کوئی نہیں وچھا اوتھے، اس منڈی چ گھٹ ہن، تے یا فیر ہن کسے ہور منڈی چلاں گے، کوئی حساب لانے آں۔ وچھے تے اساں لیاؤنے نیں 10-12، تے اوہ ضروری لیاؤنے نیں۔ تے باقی بدل لگ گیا کنیاں کنیاں، تے چیک کرو کنیاں لگ گئیاں نیں۔ تے ہن جیہڑا کم شم اپنا مک گیا تے گڈی نیلی وی اپنے پٹھے کھا رہی اے تے بدل گرج رہیا اس ٹائم، بدل وس رہیا، پٹھے کتر رہے آں۔ ہن ملنے آں تہانوں اگلے ولاگ چ، کیونکہ اج دا ولاگ منڈی دا بنانا سی، منڈی دا ولاگ وی تھوڑا بنیا کیونکہ ساڈا ریٹ ہی نہیں بنیا، نہ وچھے لئے نیں۔ جے وچھے لیندے تے فیر ریٹ بننا سی، تد کم ہونا سی۔ تے ریٹ شیٹ جیہڑا نا اوہ واہوا اس ٹائم مہنگا اوہناں لایا وے تے نہ کوئی مناسب ہویا کم۔ جے چوکھے وچھے ہون یا شامی بندہ جائے تد مناسب لبھدے نیں۔ صبح صبح تے فیر اکا ہی فیر اسماناں دے ریٹ اپڑے ہوندے نیں، تہانوں پتہ، تد واسطے جیہڑا نا نہیں کم ہویا۔ باقی کوئی نہیں، فیر جیہڑا نا اگلے منڈی جاں گے تے لے آواں گے۔ ہن اس ولاگ دا ایتھے کرنے اینڈ تے تہانوں ملاں گے اگلے ولاگ چ۔ جے تہانوں میرا ولاگ چنگا لگا، ایہنوں لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ جے نا پسند اے تاں تہاڈی مہربانی کر تے جیہڑی کوئی غلطی کمنٹ چ ضرور دسیو۔ باقی اللہ حافظ۔